أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. بندیا جہان اتے
گمانیے توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا۔ بندیا جہان اتے کری نہ گمانیے سدا نہیں رہنا ایتھے کسے انسانیے ہر بر باغ بھی کئی ہو گئے ویرانیے سدا نہیں رہنا ایتھے کسے انسانیے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہیں۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی القدر اللہ تعالیٰ دا نہایت فضل و کرم ہے کہ جس پروردگار نے سانوں صحت و تندرستی عطا فرمائی اور اس پاک مقام تے جمع فرمایا ہے۔ اللہ تعالیٰ ساڑا سب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جیڑی بھی چیز ہے جس نو اللہ تعالیٰ نے پیدا فرمایا ہے اس چیز دے نال لفظ بقا نو مٹا دیتا گیا ہے۔ اللہ تعالیٰ نے جو بھی نازل فرمایا ہے جو بھی بھیجے ہے ہر چیز نو ایک مقررہ وقت تے ختم کر دیتا جائے گا۔ جس طرح ہر چیز تو پہلے ایک ذات موجود سی ہر چیز تو بعد وہی ذات پھر موجود رہے گی۔ حضرات دی وقار سب تو کامیاب وہ انسان ہے کہ جڑا ہر وقت اپنے دل نو نرم رکھن والا ہوئے اپنے دل دی سختی نو ختم کرنے والا ہوئے۔ دل دی نرمی کیویں پیدا ہو سکتی ہے کہ انسان اپنی تمام زندگی دی کتاب نو سامنے رکھ لے اور دیکھے اپنے اس کتاب زندگی دے اوراق نو پلٹے یاد کرے اپنا وقت بچپن تو لے کے ہن تک دی عمر کہ وقت ایسی چیز ہے کہ جس نے اس عمر نو روکیا نہیں۔ ادھروں عمر بڑھتی جا رہی ہے
ایک پاسیوں ساڈی عمر گھٹدی جا رہی ہے۔ جڑے لوگ بلکہ ساڈے اندر اے بات بہت زیادہ راج کر چکی ہے، او جی میں فلانا اتنے عمر دا ہو گیا، لیکن ویرو او ساڈی عمر زیادہ نہیں ہو رہی بلکہ کم ہو رہی ہے۔ ہر سال ساڈی زندگی دا ساڈے تو جدا ہو رہا ہے۔ اللہ رب العزت نے دو مقام بنائے نے، دو رہائشاں بنائیاں نے، ایک مقام اے دنیا والا، ایک رہائش اے دنیا والی، ایک مقام اللہ تعالیٰ نے آخرت دا بنایا ہے، ایک رہائش ساڈے واسطے اللہ نے آخرت دے اندر بنائی ہے۔ ایہی سمجھو کہ اے دنیا تے اسی کرائے تے آئے ہاں، کرایہ دے رہے ہیں تے رہ رہے ہیں، ساڈے اصل مقام تے اصل رہائشاں اللہ تعالیٰ نے آخرت دے اندر پیدا فرمائیاں، کیونکہ انسان اتنی محنت کرتا ہے، سارا دن کمائی کرتا ہے، کس واسطے؟ میں فلاں مقام دی رجسٹری اپنے نام کروا لئیے، میں فلاں مقام دے تمام کاغذات نو اپنے نام کروا لئے تے ہن وہ مکان میرے کو کوئی چھین نہیں سکتا۔ عدالت اندر، کچہری اندر، کوٹ اندر بات ثابت ہو جاندی ہے کہ واقعی ہے فلانا مکان فلانے دے نام ہے، ایدے تو کوئی ہن الگ نہیں کر سکتا، کیوں جی کاغذات موجود نے۔ لیکن ایسے ایسے اپنی اکھاں دے نال اے مقام دیکھے نے کہ جس مقام دی رجسٹری کروا کے وہ بندہ اپنے گھر اندر جا رہا ہے جس مقام دی خاطر، لیکن اس بندے نو اپنا مکان ویکھنا بھی نصیب نہیں ہویا، کیونکہ اے تیرا مکان ہے ہی نہیں، اے تے کرائے دا مکان ہے، اس دا مالک بن کے بندہ نہیں رہ سکتا دنیا تے۔ اصل ساڈا مقام تے مکان آخرت دے اندر موجود ہے۔ حضرات دی وقار کتنا ڈر لگدا ہے بندے نو جدوں اولاد جوان ہو جائے، پھر ماں باپ دے قدماں اندر گوڈیاں چ ڈگ پیندی ہے کہ ہن ماں باپ دے نال لگ کے تے اے جڑی جگہ اندر رہ رہے ہیں اے دے آپس دے اندر محبت پیار نال کوئی ساڈے نام جگہ لگ جائے۔ او کیویں لگدی ہے؟ کاغذات رجسٹریاں بنائیاں جاندیاں نے، اگر نہ بنم تے ڈر ہوندا ہے اج کھو کتے کتے فلانا نہ اپنے نام کرا لے، فلانا نہ نام کروا لے۔ انسان دی سوچ ہی اے ہوندی ہے کہ مکان میرے نہ لگ جائے ورنہ فلاں ہو جائے گا، اے ہو جائے گا، ڈردا رہندا ہے۔ لیکن ویرو ایک کرائے دا مکان ہے جدی خاطر اسی اتنی جد و جہد کرنے ہاں، سوچ لڑانے ہاں، دماغ کھپانے ہاں، تے جڑا مقام تے جڑا مکان آخرت دے اندر ہے اسی او دی رجسٹری اج تک تیار نہیں کروا سکے۔ او دے کاغذات کنے تیار کروانے نے؟ آؤ آخرت دے کاغذات تیار کر لو، آخرت دیاں رجسٹریاں بھی اپنے نام کروا لو، کتے اولا مکان بھی ساڈے ہتھوں کھو نہ کتے۔ دنیا دا مقام تے کھو ہی کتنا ہے، بڑے بڑے جنازے اپنے ہتھاں نال اٹھانے ہیں، روز دیاں موتاں تے روزانہ دیاں وفاتاں۔ میں تے سمجھنا کہ کوئی دن خالی نہیں کہ جدو مسجد چو اعلان دی آواز نہ ہے جی فلاں ابن فلاں انتقال کر گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ یقین جانو کوئی دن خالی نہیں، کوئی دن ایسا نہیں جدی اندر کوئی موت واقع نہ ہو رہی ہوئے۔ تے میں کہنا کہ اے مکان اے چھڑ جانا سب کچھ، اے دیاں رجسٹریاں کروا لینے، نام کروا لینے، آؤ
اے تے کرائے دے مکان نے، آخرت دا مکان جڑا ساڈا ذاتی مکان ہے او دیاں رجسٹریاں تے کاغذات بھی اسی تیار کر کے اپنے مالک کائنات دے سامنے جا کے دکھائیے، اللہ اے جنت جڑا محل تو میرے نام کیتا ہے، اے کاغذات میرے کول موجود نے، او کاغذات کنے اٹھائے ہونگے؟ اللہ دے فرشتیاں نے پورا رجسٹر اٹھایا ہوئے گا، تیری میری زندگی دی کتاب بنا کے اللہ دے سامنے دکھائی جائے گی، فلاں ورکے تے فلاں بندے دا عمل موجود ہے، تے اے ہوئی ساڈی رجسٹری ہوئے گی آخرت دے مقام دی۔ آئیے دنیا اندر غافل ہونے والوں، آؤ آخرت دی بھی کوئی اسی رجسٹری کروائیے، آخرت دے اوپر بھی اسی کوئی تیاری کر لئیے۔ نبی پاک علیہ السلام جدو بھی ممبر تے تشریف لے کے آمدے، صحابہ کرام نو قیامت دیاں ہولناکیاں تو ڈرایا کر دے، قیامت دے بارے دسیا کر دے، اور صحابہ کرام دے ہر وقت دل ڈرے ہوندے سن، ہر وقت دلان دے اندر اللہ دا خوف تاری ہویا کردا سی۔ آؤ اسی بھی اونج دے مسلمان بن جائیے، اور دنیا دے مکان مل گئے جڑے ملنے سن، ہن آخرت دے مکان دی تیاری کریے، آخرت دے مکان نو حاصل کرنے واسطے اسی اپنے رجسٹراں دے اوپر اپنے عمل نیک عمل لکھوا کر کے اللہ دے دربار دے اندر اسی سکون دے نال جا کے اپنے رہائش دے اندر پہنچ جائیے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دے اندر اے بات موجود ہے، میرے پیغمبر دے سینے پاک تے قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ فرماندے نے قرآن پاک اندر کہ ہر انسان دا وقت مقرر ہے، ہر جام دا وقت مقرر ہے، ہر چیز دا وقت مقرر ہے، وقت مقررہ آ جائے تے پھر نہ گیر پیچھے لگ دے نہ اگے لگ دائے۔ اللہ تعالیٰ دے وعدیاں دے مطابق ساری دنیا آخرت دے کم ہو رہے نے، نہ اللہ دا وعدہ جھوٹا ہو سکدے، نہ اللہ دے وعدے دے اندر کوئی کمی آ سکدی ہے۔ تیرے میرے وعدے غلط ہو سکدے نے پر رب دا وعدہ غلط نہیں ہو سکدا۔ حضرات ذی وقار اج دی جنی بھی گفتگو کراؤ اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جانا، ہو سکتا ہے تیرے میرے دل دی زندگی دنیا بدل جائے۔ اللہ دے کولوں ڈر کے زندگی گزاریا کر، بڑے بڑے جنازے پڑھ رہے ہیں، ایک وقت ایسا بھی آئے گا کہ تیرا میرا جنازہ بھی اٹھایا جائے گا، ایک وقت ایسا بھی آئے گا کہ سانو بھی جناب کندیاں تے اٹھا کر کے تے قبراں دے حوالے کیتا جائے گا۔ اللہ تعالیٰ نے دنیا دے اندر امیر بھی پیدا کیتے، اللہ تعالیٰ نے دنیا دے اندر غریب بھی پیدا کیتے۔ اللہ فرماندے نے میں کئیاں نو دولت دے کر کے آزمانا، میں کئیاں دے کولوں دولت لے کر کے آزمانا وا۔ اللہ تعالیٰ فرماندے نے دولتاں والے بھی پریشان نظر آندے پئے نے، تے جنہاں دے کول دولت مال نہیں ہو بھی پریشان نظر آندے پئے نے۔ اللہ فرماندے نے آزمائش دنیا دے لوگاں دی، لیکن یاد رکھنا امیر یا غریب دنیا تے زندگی بسر کرنے والا آنا تے میرے
कोलिए एक वक्त मेरे दरबार के अंदर आ जाएगा। अल्लाह ताला फरमाते ने मैं तेरियां दौलतां दे बारे नहीं पूछांगा कि कमाया ते किन्ना कमाया, मैं ये नहीं पूछांगा बल्कि पूछांगा दस तू अमल की कमाया, दस ना नेकी अपने दिल अंदर केड़ी पैदा कीती है, दस ते सही तू गरीबां दा भला किन्ना को कीता है, दस ते सही तू आखरत दी तैयारी की करके आया। एक बंदा मेरे पैगंबर दे कोल आ गया है, अर्ज़ा करदा महबूबा क़यामत कदों आएगी। मेरे आका फरमांदे ने सवालिया सवाल करने वालिया क़यामत दे बारे ते पुछदा पिए तू क़यामत दी तैयारी किन्नी को कीती है। कहन लगा महबूबा मैं क़यामत दी तैयारी तने कीती। आका फरमांदे ने क़यामत दियां तैयारियां कर लो, क़यामत ते होने आई, क़यामत होने आई। अल्लाह को अकबर अल्लाह। 1500 साल गुजर गए मेरे पैगंबर दियां जिंदगियां नू, सहाबाए किराम दियां जिंदगियां नू, लेकिन क़यामत अजे तक नहीं आई। मेरे आका फरमाते ने वीरा गल सुनदा जाओ। आका फरमाते ने रात नू अपनी चारपाई ते लेट जाना है और ए मत सोच के सोया कर कि मैं सुबह उठांगा ते फुलाने कम नू करांगा, मैं सुबह उठांगा ते जनाब मैं जहाज़ी चढ़ जावांगा, मैं सुबह बेदार होवांगा ते मैं फुला जनाब कम कर जावांगा। बल्कि ए सोच के सोया कर अल्लाह पता नहीं कि मैं सुता ही ना सो जावा, कायनात दिया रब्बा मेरी तौबा नू कबूल फरमा। अल्लाह को अकबर अल्लाह। रात नू सौन लगे तौबा करके सोया कर, सच्चे दिलों तौबा करके सोना चाहिए, हर एक नू माफ करके सोना चाहिए। अज किसे नू माफ करोगे कल नू सानू भी इस माफी दी जरूरत पेश आने वाली है। अल्लाह को अकबर अल्लाह। एक सहाबी अल्लाह को अकबर अल्लाह एन करके एक सहाबी दे जनाब मेरे पैगंबर ने फरमाया कि फलाना सहाबी जन्नती है, जन्नती है। सहाबी फरमाते ने मैं आपके घर के अंदर चला गया, जा करके मैं आपके घर के अंदर रहा वाओ, मैनू कितना खास अमल नहीं नजर आया। नमाजा वो भी पढ़दा ते नमाजा मैं भी पढ़ना वा, रोज़ा वो भी रखदा ते रोज़ा मैं भी रखना वा, सदका खैरात वो भी करदा ते सदका खैरात मैं भी करना वा। कहन लगा यारा 3 दिन हो गए ने मैनू तेरे घर दे अंदर इंदियां, मैं नबी पाक दी ज़ुबाने पाक चो सुनिया कि तू जन्नती है, दस ते सही ना कोई तेरा अमल ऐसा कि जड़ा तेनू जन्नत दे अंदर ले जाएगा। आ सोनिया सहाबा किराम दे दिलां दी तरह अपने दिल बना ले, क्योंकि वो हर वक्त ऐसे ही टो अंदर लगे रहते सन कि कोई आखरत दा खजाना हासिल हो जाए, कोई आखरत दी कमाई भी साडे दिल अंदर आ जाए। उस सहाबी कहन लगा मेरे अंदर कोई इतना खास अमल कोई नहीं, लेकिन मैं रात नू जदों चारपाई ते जाना वा मैं सौन लगे एक गल करना कि रब्बा सोनिया मैं सब नू माफ कर दिता, अल्लाह मैं सब नू माफ किया जिन्हें जिन्हें मेरा दिल दुखाया। अल्लाह को अकबर अल्लाह। अपनी रात इंज गुजारिया कर, पता नहीं बंद अखां फिर दोबारा खुलन या ना खुलन, पता नहीं फिर दोबारा बंद अखां खुलन अंदर आना या ना आन। अल्लाह को अकबर अल्लाह। तवज्जो करना गौर कर दिया जाना। अल्लाह फरमाते ने कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम। अल्लाह को अकबर अल्लाह। हर चीज़ ने मिट जाने, बंदे दी किताब सामने वे अपने रजिस्टर ते लिख दा जिंदगी, फिर लिख दा जिंदगी, फिर लिख दा जिंदगी, लिखी जांदा जिंदगी जिंदगी, आखिर किदों तक जिंदगी। फरमाया जिन्नी मरतबा भी जिंदगी लिखेगा आखिर ते लफ्ज़ मौत लिखना ही पवेगा, आखिर ते मौत दा लफ्ज़ रजिस्टर ते आना ही आना। जिंदगी ये मुकनी है
بار بار زندگی نہیں لکھی جائے گی، اے مک جانی ہے سونیا، زندگی اپنی صحیح بنا کر کے لے جا۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام تشریف فرما، اللہ تعالیٰ دا فرشتہ ملک الموت آ گیا، آ کر کے کہندا اے موسیٰ پیغمبر، اللہ تعالیٰ نے مینوں بھیجیا ہے کہ میں تہاڈی روح نو قبض کر لاں، اجازت مل دی ہے یا نہیں مل دی؟ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام، حدیث پاک اندر الفاظ موجود نے، میرے آقا فرماندے نے موسیٰ کلیم اللہ نے ملک الموت دے منہ تے تھپڑ مار دیتا۔ حضرت موسیٰ ذرا جلالی طبیعت دے سخت طبیعت دے آدمی نے کینچ کر کے فرشتے دے منہ تے تھپڑ ماریا، حتیٰ کہ فرشتے دی اکھ نکل گئی ہے۔ حضرت موسیٰ خاموش نے، وہ فرشتہ اللہ دے کول چلا گیا، جا کر کے کہندا مالکا مینوں کس بندے دے کول بھیجے جڑا بندہ مرنا ہی نہیں چاہندا، جڑا بندہ تے مرنا ہی نہیں چاہندا؟ اللہ تعالیٰ فرماندے نے پھر جا تو میرے پیغمبر دے کول، اے نبی دی بات ہو رہی ہے، آج تے جناب اسی کونا نہ ولیاں یا نہ نبیاں نہ اتنے نیکاں، اسی کیاں گناہگاراں، ایک نبی دی بات سنا رہے ہیں۔ اللہ دوبارہ پیغام پہ جلگے نے موت دا، تے کیا عام بندہ موت اندر نہیں جائے گا؟ ہر جان نے جناب چلے جانے۔ اللہ اکبر، اللہ فرشتہ دوبارہ حضرت موسیٰ دے کول آیا، آ کر کے دوبارہ عرضہ کر دے، اللہ فرماندے نے جا چلا جاتے جا کر کے کہے ایک بیل جناب جانورے گائے دی کمر تے ہاتھ رکھ لو، جننے بال تواڈے ہاتھ دے نیچے آن گے اونے دن موت دوانو آئے گی نہیں، انی تواڈی زندگی زیادہ کر دیتی جائے گی۔ حضرت موسیٰ سوچن لگ گئے نے کہ باپ دمدر کی ہوئے گا؟ فرشتہ کہندا باپ دمدر پھر موتے، باپ دمدر پھر موتے۔ موسیٰ فرماندے نے جتھے اتنی زندگی گزاری اونی گزار کے بھی مرنے تے پھر میری خواہش نو پورا کر دے، اے فلان فلان بستی دی اندر بیت المقدس جاندیاں جاندیاں رستے دی اندر ایک مقام آمدا جتھے موسیٰ کلیم اللہ علیہ السلام دی قبر پاک موجود ہے۔ حضرت موسیٰ فرماندے نے فلانے مقام تے میں اپنی قبر آپ کھودا تے میری موت آ جائے، میری یہ خواہشیں تے پھر میں دنیا تو چلا جاواں، میں کوئی بیل دے ہاتھ نہیں رکھدا۔ سونیا ویرا دسم دا مقصد اے وے کہ نبی ولی پیغمبر بھی دنیا تو چلے گئے، اسی کس باغ دی مولیاں، اسی کس باغ دی مولیاں کہ اسی دنیا چ رہ جاواں گے، چاہے کوئی کتنا بھی طاقتور ہے، اللہ جبار ہے، اللہ تو ود کوئی طاقت والا ہو ہی نہیں سکدا۔ اللہ اکبر، اللہ بڑے بڑے پہلوان دنیا تے آئے نے پر ساری دنیا چھڑ کر کے چلے گئے نے، اے پہلوانیاں مٹ جان گیاں، اے ساریاں قبراں دے حوالے کر دتیاں جان گیاں، اے قبراں دا مال قبراں دے حوالے کیتا جائے گا۔ اللہ نے تینوں مینوں مٹی تو بنایا تے مٹی دے اندر ہی سانو دفن کیتا جائے گا۔ دو ویرا پسند لڑ پیندے نے، کیوں لڑ پئیو جی فلانی جگہ دی خاطر، اے پہلی میری یہ تے کہندا زمین میری ہے، آپ پسند لڑ دے پے نے۔ ایک بڑے پیارے شاعر نے اپنے انداز اندر کی کیا ہے، اللہ اکبر، اللہ لڑ دے آپ پسند کہندا، ایک کہندا زمین میری ہے تے دوجا کہندا اے میری یہ زمین ہے۔ اللہ اکبر، اللہ تے زمین نے کی کیا ہے، وہ کی کہن لگی، اللہ اکبر، اللہ نہ پدر درتی تیری یہ، نہ پدر درتی تیری یہ، اے می دل بر جانی دنیا دا، اے دل بر جانی دنیا دا، اے دنیا فانی نہ کسے دیے، ایک کہندا پدر درتی میری آ، اے ٹوئے ٹبے تیرے نے، تجھا کی کہندا نہیں پدر درتی میری آ، اے ٹوئے ٹبے تیرے نے، تے زمین نے کی جواب دیتا، کہندی نہ میں تیری آ، نہ میں تیری آ، نہ میں او دیا، نہ میں دیا، اے تب دو وہی بندے میرے نے،
ओ मेरी खातर अपने गलियां नू कटान वालियो, ओ मेरी खातर अपने बाप नाल झगड़न वालिया, मेरी खातर अपनी मां नाल ज़बान दराजियां करन वालिया, जमीन की कहंदी पई जे ओ मेरी खातर सक्के वीर दे कपड़े फाड़न वालिया, मैं तेरी नहीं तुसी मेरे हो, तुसी मेरे अंदर आन वाले हो। नल जब्बार उन कल क़यामत दा दिन होएगा, इन करके तकब्बर करने वाले अल्लाह दे दरबार दे अंदर खड़े होणगे। आ सोहणिया वीरा सुनदा जा जरा, ए 5-6 फुटा कद जेड़ा लैके असी तकब्बर दी चादर पहन के दुनिया पे फिरदे पए आ, ए तकब्बर सारा मिटा दिता जाएगा। तकब्बर करने वाला अल्लाह दे आ बड़ा वड्डा ना फरमाने, इन्हां तकब्बर करने वालियां नू लब लब के कायनात दा रब जहन्नम दे हवाले करेगा। एन करके जहन्नम आवाज लगाएगी, कायनात दिया रब्बा मैं तैयार हो गईया। अल्लाह फरमांदे ने तू किन्ने साल जली है? कहंदी मैं 10 साल जलिया, हफ्ता के अग दा रंग सुरख हो गया। फिर अल्लाह फरमांदे ने नहीं नहीं तू हले तैयार नहीं हुई। वो जहन्नम ने फिर बलना शुरू किया, पांबड़ बच गए। अल्लाह 10 साल गुजर गए बलदियां बलदियां, फिर आ गई अल्लाह दे दरबार अंदर, कायनात दे रब्बा हुम ते मैं तैयार हो गईया। अल्लाह फरमांदे ने तू नहीं तैयार हुई, हफ्ता के रंग बल बल के सफेद हो गया जहन्नम दा। अल्लाह 10 साल फिर जल गई, 20 साल हो गए। अल्लाह फरमांदे ने नहीं तैयार हुई, फिर चली गई, फिर जलदी रही बलदी रही है। 10 साल और बल गई, हफ्ता के अग दा रंग सियाह हो गया। फिर आ गई अल्लाह दे दरबार अंदर, अल्लाह सोहणे खुम ते मैं तैयार हो गई, 30 साल हो गए ने मैनू जल्दियां जल्दियां तक के मेरा रंग सियाह हो गया है। अल्लाह फरमांदे ने कायनात ते जिस कदर मैं अपने फरमा बरदार बंदे नाल प्यार करना वा, मैं नहीं चाहता कि जहन्नम दा ओनू सेक भी लगे, ते जिहड़ा मेरा नाफरमान है मैं चाहना ओहदे लई तू इहदे तो भी ज़्यादा तैयार हो जा। मैं नहीं चाहता कि मेरा पाक बंदा तेरी अग दा सेक भी हासिल कर सके, लेकिन जिहड़ा मेरी नाफरमानी करेगा, मेरे बंदियां दा दिल दुखाएगा, मैं चाहना ज़्यादा भड़क जास बंदे दे वास्ते। आ वीरा इन्ना बत्शा रब्बिका लशदीद इन्नहु हुवा युबदिउ व युईद। अल्लाह ताला एन करके पकड़ लेंगे ते जहन्नम दे हवाले किया जाएगा। आ सोहणिया अपने दिल की जिंदगी नू बदल करके लै जा, बदल के लै जा। अल्लाह दे कुरान दा एक होर मुकाम सुनना, अल्लाह फरमांदे ने मां सालका कुम फी सकर, मां सालका कुम फी सकर। और दुनिया के अंदर अपने आप को गाफिल करने वालों, ए सब दुनिया फना है, खत्म हो जाएगा। ए रोजाना के जनाजे असल अंदर साडी मौत सानू याद करवाना आंदे ने। आओ जरा अपनी जिंदगियां दा एहतिसाब करो, अपनी जिंदगियां ते नजर दौड़ाओ। अल्लाह फरमांदे ने मां सालका कुम फी सकर, मां सालका कुम फी सकर। जहन्नम ते जन्नत दे अंदर, जहन्नमी जहन्नम दे अंदर, जन्नती जन्नत दे अंदर एक मुकालमा रब ने अपने कुरान पाक अंदर बयान किया है। जन्नती जहन्नमियां दे कोलों सवाल करना चाहणगे, अल्लाह सोहणिया जन्नत दे अंदर कोई साडे भरा वीर चले गए ने, असीं उन्हां दे कोलों सवाल करना चाहने आ। सोहणिया किन्नी शर्मिंदगी होएगी जदों दुनिया ते असीं अपने स्कूलों कॉलेजां दे इम्तिहानात देने, मास्टर ते जनाब टीचरां दे सामने इम्तिहान देने। एक बच्चा पास हो गया, एक बच्चा काफ़ी नंबर लै गया, दूजा बच्चा फेल खुंदा पिया है। वो पास होने वाला बच्चा फेल वाले दे कोलों सवाल करे, 10 यार तू मेहनत नहीं की, तू अज फेल हो गई है, 10 उस फेल बंदे दा की हाल होएगा। वो किन्ना कुछ शर्मिंदा होएगा कि काश मैं मेहनत कर लेंदा ते अज पेपरां दे अंदर नंबर मेरे सही आ जांदे। ये कोई मुकालमा रब ने हन करके जन्नतियां दा जहन्नमियां दा बयान कीता है। जन्नती पुछणगे
جنتی آکھن گے ما سالککم فی سقر، اے فلانا بھی میرا یار ہے، فلانا بھی میرا یار ہے۔ وہ دسو تے صحیح دنیا تے کھاندے پیندے کٹھے رہیاں، دنیا تے چل دے پھر دے کٹھے رہیاں، دنیا تے آنا جانا کٹھا لگا رہا ہے۔ تو میرے تو بغیر نہیں سا جیندہ تے میں تیرے تو بغیر نہیں سا جیندہ، تو تے منو یار کیمدہ نہیں سا تھکدا۔ اج میں جنت دے اندر تے تو جہنم دے اندر، اج کی میں جدائیاں تینو نصیب ہو گئیاں۔ او کیا کنگے قالو لم نکم من المصلین، آکھن گے اسی دنیا تے کٹھے بیٹھے ہونے سا، تسی اٹھ دے سو اذان دی آواز سن کے مسجد چ ٹر جاندے سو، لیکن اسی اذان نہ سن کے مسجد نہیں سا جاندے۔ اج تسی جنت دے اندر تے اللہ تانوں اج جہنم چ بھیج دتا ہے۔ وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ، نہ سی مسکیناں نو کھانا کھلانے سا، بھکھے مر جاندے سن غریباں دے چُلیاں دا کدی اسی خیال نہیں سی کیتا، تا سانو اج جہنم دیکھنی پے رہی ہے۔ دنیا تے یارو تے دعا کریا کر اے کوئی یار تیرا جنت اندر بھی بن جائے۔ او نہیں رہنا یار پیارے آنے، او نہیں رہنا یار پیارے آنے، اللہ اکبر اللہ، نہیں رہنا یار پیارے آنے، مٹ جانے دنیا داریاں نے، مٹ جانے دنیا داریاں نے، اتھوں نظر بچا کے ٹور چلیے، ساڈا اگے سفر لمبیڑا ہے، تے جب آخری آوے سالہ، اوہ جب دعا آخری آوے سالہ دعا کریا کر، اوہ جب دعا آخری آوے سالہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑے نبالا، مینو فقط سہارا تیرا ہے۔ میں جاننا ج دنیا دے اصولاں نو کئی بندے کہندے نے جی اسی کسے دا دل رکھن واسطے کچھ کرنے آ، انج نہ کریے تے ساڈا یار ناراض ہو جاندے، انج نہ کریے تے تایا ابو ناراض ہوندے نے، انج نہ کریے تے ساڈی خالہ ناراض ہو جاندی ہے۔ او ویرا دنیا دیاں ناراضگیاں تے عارضی نے، اے ویکھیں کتے تیرا رب تیرے نال ناراض نہ ہو جائے، کتے اللہ تیرے تو ناراض نہ ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ صحیح البخاری دی اندر میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما، اچانک میرے پیغمبر فرماندے نے اللہ دی ذات پاکے اج دی رات اس قدر بلاواں اتریاں نے، اج اس قدر فتنے زمین تے آئے نے، مینوں اللہ دے کولوں ڈر لگدا پیا ہے۔ اٹھاؤ میرے گھر والیاں نو، میرے حجرے والیاں نو، میریاں بیویاں نو کوئی جگان والا ہے، افسوس افسوس انہاں نو جگایا جائے، کیونکہ دنیا تے پنگ لباس پہنن والیاں قیامت والے دن ننگیاں عورتاں ہون گیاں، قیامت آخرت والے دن انہاں دے جسم ننگے ہون گے۔ آؤ بیبیو خواتین اپنے لباس دی حفاظت کریا کر، دنیا دی خاطر تو اپنا لباس کس قدر گندا پہن لیا، آخرت والے دن تینوں ننگا جہنم چ سٹیا جائے گا، وہ بھی تے یاد کر کے لے جا، وہ بھی تے زندگی دے موڑ تیرے تے آن والے نے۔ اللہ اکبر اللہ۔ کنے کنے جنازے ہفتہ اٹھائے نے، کتے جناب مولانا عبداللہ شیخ پوری دنیا تو چلے گئے، کتے مولانا حسین شیخ پوری دنیا تو چلے گئے، کتے علامہ احسان دنیا تو چلے گئے، کتے حبیب الرحمن دنیا تو چلے گئے۔ کوئی بھی دنیا تے اس واسطے نہیں آمدہ کہ میں دنیا تیرے رہ جاواں گا، ہر بندہ تب دم دے کہ میں دنیا تو چلا جاواں گا۔ مولانا حسین شیخ پوری دنیا تے جدو گئے نے، انہاں دے بارے کسے نے لکھیا ہے کہ ایک مسافر تک کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا، اپنی منزل کو آخر روانہ ہوا۔
بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا آگے آگے مسافر کی بارات تھی اے جھوٹ نہیں جے حضرات ذی وقار سچ جے کہ دنیا تو چلے جانے دنیا تو چلے جانے اللہ اکبر اللہ پچھلا ہفتہ جڑا گزرے میرے نانا ابو دنیا تو چلے گئے اپنے کندھیاں تے اٹھا کر کے قبراں دے حوالے کیتا ہے پھر آکھیا میرا نانا دنیا تے سی انہاں نے بال انہاں دے بچے نے جوان کھو گئے انہاں دے اگوں بچے کھو گئے لیکن اے نہیں کہا کہ میرے بچے مینوں بچا لین گے جنہ بچیاں واسطے میں نہ کچھ کیتا مینوں بچا لین گے لیکن ویرا جدو قبر تے ڈالیا جاندے مٹی ڈالی جاندی ہے او ہوئی سکا پتر کہ جدی خاطر منڈیاں تے اندر توڑے چک چک کے کندیاں تے نشان پہ گئے اس بابے دے او ہوئی پتر کہ جس پتر دی خاطر مزدوریاں کر کر کے ہتھاں دے پوریاں تے جناب نشان پہ گئے نے او ہوئی سکا پتر کہ جس پتر دی خاطر خون پسینہ ایک کر کے تے پتر لی کمائیاں کر دارے بابا آج اوکی پتر کیمدہ پہ جلدی مٹی پا دیو قبر تے کرانو چلے جاجے ہوئی ناوی نہیں کیمدہ میں اپنے باپ دے کول بیٹھ جاما تے چند دعاواں کر لوا اللہ کو اکبر اللہ میرے آقا فرمان دے جدو مجب تو قبر دے اندر ڈالیا جاندہ ہے او مجب تو دی روح ساڑے قدمہ دیاں وازانو سمدی ہمدیے فرمایا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ وقت مقرر آ جانے آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا آگے آگے مسافر کی بارات تھی پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا سونے اللہ دے کولو توبہ کر سونے اللہ دے کولو معافیاں منگ لے اللہ دے رستے چ صدقہ خیرات کریا کر میرے پیغمبر دی ازواج صحیح البخاری دی روایت ہے میرے پیغمبر دی ازواج مطہرات نے سوال کیتا اللہ دے پیغمبر جی کل قیامت والے دن آخرت دے اندر سب تو پہلا کیڑی عورت ساڈے وچوں تواڈے نال ملاقات کرے گی میرے آقا فرماندے نے جدے ہاتھ سب تو لمبے ہونگے ازواج مطہرات نے اپنے ہتھاں نو لکڑیاں دے نال ناپنا شروع کر دیتا خواتینوں سن کر کے لے جاؤ ناپنا شروع کر دیتا حتیٰ کہ حضرت سودہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ ساریاں بیویاں دے نال لمبے سن انہاں سوچیا نبی پاک سودہ نو کل قیامت نو سب تو پہلا ملن گے لیکن جدو تشریحاں کیتیاں گئیاں میرے پیغمبر دے لبا چو بکھرن والے موتیاں دیاں تفسیراں کیتیاں گئیاں نے اس لمبے ہاتھ تو مراد لمبیاں کلائیاں نہیں اس لمبے ہاتھ تو مراد کے جڑی زیادہ اللہ دے رستے چ خرچ کرنے والی ہوئے گی او گئی کل قیامت تو میرے نال عرش تے آ کر کے ملاقات کرے گی انہاں دیکھیا کہ سیدنا زینب رضی اللہ تعالیٰ عنہ سب تو زیادہ خرچ کرنے والیاں اللہ دے رستے چ دینے والیاں سونے آخرت دی تیاری کیویں کیتی جائے گی آخرت دا ڈر اپنے دل اندر کیویں پیدا کیتا جائے گا اللہ دے قرآن دا ایک اور مقام سننا میں سچائیاں قرآن چو بیان کرنا چاہنا اللہ فرماتے ہیں اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ أُبْطِلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ
سمودۃ سئلت بأی ذنب قتلت۔ اللہ اکبر، اللہ فرماندے نے جدو سورج نو بے نور کر دیتا جائے گا، چند نو ختم کر دیتا جائے گا، زمین اندر دراڑا پہ جان گیا۔ میں کوئی اپنی گل کراں تے تیرے ذہن اندر آ سکدا ہے کہ مولوی صاحب پتہ نہیں کتوں کتوں گلاں پہ کر دینے، لیکن میں 3 پارا سورہ تکویر میں تیرے سامنے پڑھی ہے۔ اذ الشمس کورت وإذا قیامت دے قریب اے پہاڑ انج اڑ دے کھون گے جویں روئیاں ہوا دے اندر اڑ دیے، جویں روح ہویا کر دائے۔ اللہ اکبر اللہ، زمین دے اندر دراڑا پہ جان گیاں، آسمان جناب این کر کے پھٹ جائے گا، پھٹ جائے گا۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ این کر کے مصلی تے نماز پہ پڑھام دینے، نماز پڑھام دیاں اے سورت اپنی زبان چو پڑھ دینے، وَالطُّورِ وَكِتَابٍ مَّسْطُورٍ پڑھ دیاں جدو ایتھے آئے نے نا ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع پڑھ دیاں صحابی فرماندے نے، راوی بیان کر دے حضرت عمر تے غشی تاری ہو گئی، ڈر پیدا ہو گیا، اس آیت نو بار بار پڑھی جاندے نے، ڈگ پہ مصلی تے کی مانے ان عذاب ربک لواقع کہ ان قریب تیرے رب دا عذاب واقع ہونے والا ہے، ان قریب تیرے رب دا عذاب آنے والا ہے۔ حضرت عمر اے آیت پڑھ دیاں مصلی تے بیہوش ہو کر کے ڈگ جاندے نے، حتیٰ کہ سیدنا عمر فاروق اس آیت دی وجہ تو بیہوش ہو گئے نے کہ پورا مہینہ حضرت عمر فاروق دا بخار ہی نہیں اتردا پیا۔ ساڈیاں نمازاں وی لنگ جاندیاں نے، ساڈیاں نمازاں دنیا دے حساباں چ گزر جاندیاں نے، ساڈیاں نمازاں اولاداں دے بارے خیالاں چ گزر جاندیاں نے، ساڈیاں نمازاں حساباں کتاباں چ گزر جاندیاں نے، ساڈیاں نمازاں دنیا دے کاروبار دیاں سوچاں چ گزر جاندیاں نے، ساڈیاں نمازاں تے دنیا دیاں رنگتاں چ گزر جاندیاں نے۔ کدی اپنی نماز اندر رب دی یاد نو پیدا کر سونیا، پتہ نہیں زندگی دا کیڑے ویلے ساواں دا تمبڑا تے ڈور ٹوٹ جائے، کیڑے ویلے اسی اپنے رب دے سامنے چلے جائے، پتہ نہیں لگدا۔ اللہ اکبر اللہ، میں کی کہہ رہی ہاں، بندیاں جہانی اتے کرینا گمانی سبدانی رہنا ایتھے کسے انسانی مولانا تواڈیاں گلاں سنی دیاں نے تے دل باغ باغ ہندائے، دل آخرت دی آخرت دا ڈر پیدا ہو جاندے، مسجد چو نکلنیاں تے پھر دنیا دیاں گلاں باتاں شروع نے۔ اللہ دیا بندے اپنے دل اندر استقامت پیدا کر کے لے جا، بندیاں جہانی اتے کرینا گمانی سدا نہیں رہنا ایتھے کسے انسانی وڈے وڈے راجیاں نو موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھل توڑیا، ہرے برے باغ بھی کئی ہو گئے ویرانی سدا نہیں رہنا ایتھے کسے انسانی اللہ فرماندے نے کلو نفس ذائقۃ الموت، فرمایا ہر جان نے موت دے کلاوے دے اندر آنا ہے۔ کلو نفس، لفظ کلو انسان نہیں کہ ہر انسان نے دنیا تو جانا ہے، فرمایا کلو نفس، ہر جان نے موت دا مزہ چکھ کر کے رہنا ہے، ہر جان نے، انسان ہے تابی، پرندہ ہے، جانور ہے، درندہ ہے، کیڑا ہے، مکوڑا ہے، درخت ہے، چرند ہے، پرند ہے، پہاڑ، سمندر، ہر چیز جاندار دنیا تو چلی جائے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، باقی اللہ دی ذات رہے گی یا ساڑھے نیک اعمال باقی رہن گے، نیکیاں کیتیاں ہوئیاں کائنات دا رب ضائع نہیں کرے گا۔ حضرات دی وقار
جتنے بھی ساڈے رشتہ دار عزیز و اقارب فوت ہو چکے نے دعا کرو اللہ تعالیٰ سب دیاں آخری منزلاں نو آسان فرمائے. اپنے کردار نو اس قدر اچھا بناؤ کہ آج اسی آنے ہیں نا کہ چلیے فلانا یار فوت ہو گیا ہے، چل ذرا او دا جنازہ تے پڑھ کے آئیے. کیوں پڑھن چلے ہو؟ اور یار نہ گئے تے پھر او تینوں پتہ ہے پھر منہ لگ دے رہی دے کتے آکھن نہ یار فلانا بندہ وے جنازے تے بھی نہیں آیا. اے سوچ کے نہ جایا کرو، کم از کم جنازیاں دی اندر تے ریاکاری نہ اپنے دل اندر لے کے آؤ. اے جواب رب نو دینے، اے اللہ تعالیٰ دے سامنے پیش ہونے. میں تے اے عام لوکاں دی بات کرنا، اتھے تے پڑھے لکھے جناب بیمار نے اس قدر ریاکاری دے. چلیے کتے منو کہہ دے نہ جنازے دا تے یقین جانو میرا روٹی پانی تے کپڑا ایتھوں ہی پورا ہو جانا ہے. پڑھے لکھیاں دی گل کردا پیا، تو جنازیاں دے کپڑے لینے، جنازے پڑھان دے پیسے لینے، تینوں اپنی موت تے قبر یاد کیوں نہیں؟ جنازیاں دے بھی پیسے، او دے نکاح دے بھی پیسے، تے بیچارہ غریب فوت ہو گیا ہے تے ہن پڑھیا لکھیا بھی چاہندا ہے کہ اے دی میں جناب جنازہ پڑھاواں، اے دی میت دا پیسہ بھی میرے کو لائے تے سوٹ بھی جناب میرا پورا جائے تے 10 دن بھی روٹی آئے تے 40 دن بھی روٹی آئے. دسو تے صحیح کیڑی کتاب اندر لکھیا ہے کہ ایک تے فوت ہونے والے اگے بڑے پریشان نے، انہاں نوں ہور پریشانی چ مبتلا کیتا جائے. ریاکاری تو بچو، سوچ کے مت جاؤ کہ فلانے دے منہ لگاں گے تے کی ہوئے گا. کم از کم اج تو بات تہیا کر لو کہ جنازہ تاں پڑھنے کہ اج اسی یہ دے جنازے اندر شامل ہونے ہیں، کل نو ساڑھے جنازے چ بھی لوگ شامل ہو جانے. فرمایا کردار اچھا بناؤ. آج کل ایک بات بڑی مشہور ہوئی ہے، حدیث پاک کے صحیح کہ جدی جنازے دے اندر 40 بندے شامل ہو جانو بندہ جنتی ہے. کنے 40. ہن ایتھے سوال اٹھدا ہے کہ بندہ پھر کوئی عمل نہ کرے، اپنی اولاد نو کہہ جائے کم از کم 40 بندے میرے پیچھے کھلار دیا جائے چلو میری میت اگے لنگ جائے گی. نہیں، بندے نہیں، 40 مومن جدے پیچھے ہونگے او دی میت نو اللہ جنت عطا فرمائے گا. انہاں اج سواں دے حساب نال ساڈے جنازیاں دے پیچھے لوگ ہوندے نے. کون کیڑا بندہ جڑا اٹھ کے کہہ سکدا میں حقیقی مومن ہاں؟ 40 چو ایک بندہ نہیں اپنے آپ نو مومن ثابت نہیں کر سکدا. ایویں نہیں کیا 40 مومن اللہ دے ولی ہویا کر دینے، مومن اللہ دی یاد اندر مبتلا ہویا کر دینے. مومنہ دے چہرے تے جسمہ تو پتہ لگ جاندا ہے مومن بندہ ہے. حضرات ذی وقار مومن جدے جنازے دے پیچھے 40 مومن ہونگے. مت کوئی سوچے کہ 40 بندے ہونگے تے او جنت چ جائے گا. 40 مومن. اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرمائے. اللہ دے کولو دعا ہے اللہ سانو آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرمائے. اللہ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ ساڑھے دنیا بھی اور آخرت بھی بہتر بنائے. آخرت دے اندر سانو اللہ اچھا مکان عطا فرمائے، ہمیشہ دا سکون نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.